داتری نوں ہتھ چ پکڑ لیا ہے تے برسیم دے ٹک تے میں آ گیا۔ تے جیویں جیویں میں پٹھے وڈھنے ہن، اوویں اوویں پچھے پچھے لالیاں تے کاں، کیڑا پتنگا۔ صبح صبح چارہ کھا کے بیٹھیاں نیں۔ پانی کل دا آ گیا ہے نہر وچ، تے ایتھے اک بھائی نوں شک پیا ہے مچھی دا۔ کڑلی لے کے آیا۔ ساہیوال نسل دی لال گوری گاں تہانوں میں وکھا رہیا۔ توڑی تے چوکر پا کے تے بھائی ہوری چلے گئے نیں پٹھیاں نوں۔ ایہہ بچہ جیہڑا نا انتظار کردا پیا ہے۔ کڑلی لے کے آ گیا ہے تے جوں ہی اوہنوں پتہ لگا نا بھئی ایتھے مچھی ہے، پانی تے صاف وچ دسدا پیا۔ دسدا پیا، پانی ہے چھوٹا نہیں ڈاکٹر صاحب۔ ایتھے باہر ہے۔ نہیں، پانی چھوٹے چ مڑ تھلے اٹ نال زیادہ بندی۔ ہاں، مڑ اس توں تریندا نہیں۔ ہاں۔ تے پانی گھنا ہووے تے مڑ او تردی وچ، ہیں؟ ہاں، مڑ۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے چینل نوں سبسکرائب کر لو۔ اج دا کرنا ہے ولاگ شروع۔ صبح صبح سورج مکھی دے ایہہ پھل کافی سارے کھڑے کھڑے نیں، کتنے پیارے خوبصورت لگدے پئے نیں۔ پشوآں نوں باہر بنھ دتا ہے تے ہن میں چلیاں کھوتی ریڑھی جو کہ پٹھیاں نوں۔ کھوتی تے میں ہن ہتھ پاون لگا تے کاٹھی او پہلے ہی چکر لگا رہی۔ اتنی کوڑی کھوتی تے میں ویکھنی نہیں، نیڑے ہی نہیں آون دیندی صبح صبح نال۔ اے ویکھی، اے ویکھی۔ کتنا، آ ویکھ، آ ویکھ۔ کتنا گرم ہوئی کھڑی ہے۔ اے ویکھ۔ پہلے رسے نوں پھدنا تے رسے نوں مدد نال۔ مسیں بچیاں لتاں۔ کاٹھی رکھیے۔ پہلے اینوں پیار کر کے پھدنا۔ توں مینوں کاٹھی پھداویں تے۔ آہ۔ آ جا۔ پیار نال۔ بچہ ہے، بھاویں کوئی وڈا ہے، جانور ہے، بھاویں کوئی انسان ہے، پیار دی مار دینی چاہیدی۔ ہائے، پیار نال قابو آ گئی۔ اینوں ریڑھی چ میں پا لیا تے پشو ہن انتظار کرسن میرے آمدیاں تائیں۔ پٹھے کوئی ناشتہ کر کے بیٹھے نیں تے میرے گوانڈھیاں وی چارہ پا لیا کھرانی تے پشو کھا رہے نیں۔ تے ہن میں چلیاں اپنے کھیتاں دے وچ پشوآں کن چارہ لوین۔ کچھ جانور جیہڑا نا آرام فرما رہے نیں رات دے۔ ساہیوال نسل دی لال گوری گاں تہانوں میں وکھا رہیا۔ توڑی تے چوکر پا کے تے بھائی ہوری چلے گئے نیں پٹھیاں نوں۔ ایہہ بچہ جیہڑا نا انتظار کردا پیا ہے، مالک آوے گا تے اینوں دودھ پواوے گا۔ جی میں لڑ تے داتری ٹک تے رکھ دتے نیں۔ برسیم وڈھن آیا پشوآں کن۔ تقریباً 6 وج گئے نیں۔ سورج جیہڑا ہے نا لالگی دکھا رہیا ہے، طلوع ہو گیا ہے۔ رات نوں تریل کافی ساری پئی ہے۔ ایہہ جوار دی فصل دے اُتے تریل ہی تریل ہے۔ مکئیاں تقریباً ہک ہفتہ ہور کڈھدیاں نیں۔ مکئیاں دی ایہہ چھلی نے رنگ بدلنا شروع کر دتا ہے۔ ایہہ توں پردے جیہڑے نا تھوڑے تھوڑے سکدے پئے نیں، چٹے ہوندے پئے نیں۔ وال اوہناں دے بالکل کالے ہو گئے نیں۔ دانا جیہڑا نا فل لگ چکا ہے۔ ایویں گرمی پیندی رہی تے تقریباً اک ہفتہ لگسی تے مکئیاں جیہڑیاں نیں پک کے تیار ہو جاسن۔ سورج دی لالگی ڈھیر ساری اتاں آ گئی۔ درخت دے اتوں تہانوں نظر آ رہیا ہے، سورج تلوں ہو چکا ہے۔ سرخ ہو جاندا ہے ایہہ لالگی ایہدی، تلوں ہوون لگیاں وی تے غروب ہوون لگیاں۔ داتری نوں ہتھ چ پکڑ لیا ہے تے برسیم دے ٹک تے میں آ گیا۔ تے جیویں جیویں میں پٹھے وڈھنے ہن، اوویں اوویں پچھے پچھے لالیاں تے کاں، کیڑا پتنگا چگن آ جاسن۔ تھوڑی دیر نوں میں تہانوں اوہ وی وکھینا بئی لالیاں پچھے پچھے کیویں آ کے کیڑا چگدیاں نیں۔ کچھ دو چار لالیاں جیہڑیاں نیں پچھے پچھے آ گئیاں نیں۔ کچھ آ کے باہندیاں پئیاں نیں، کچھ اٹھیندیاں پئیاں نیں، کچھ چگ رہیاں نیں کیڑا پتنگا پچھے پچھے پٹھیاں دیاں۔ جیویں جیویں تھبیاں لگیاں پئیاں نیں، اوویں اوویں لالیاں جیہڑیاں نیں آندیاں جاندیاں پئیاں نیں تے کیڑا پتنگا جیہڑا نا چگ رہیاں نیں۔ ایہہ لالی آپدے بچیاں واسطے کیڑا لے کے اڈ گئی ہے تے کچھ لالیاں اوتھے مکئی دی چھلی کھاون چلیاں گئیاں۔ کیڑا پتنگا اپنے بچیاں واسطے تے اپنے پیٹ دی خاطر صبح صبح آندیاں نیں تے پٹھیاں وچوں چگدیاں نیں۔ سورج کافی سارا آ گیا ہے تے لالیاں پٹھیاں لے آ گئیاں نیں کیڑا پتنگا چگن۔ ہور اپنے بچیاں دے پیٹ دی خاطر تے آپدے پیٹ دی خاطر صبح صبح نکلدیاں نیں کھیتاں دے وچ آ کے، تے ہر بھائی جیہڑا پٹھے وڈھدا، اوہناں دے پچھے پچھے کیڑا پتنگا چگ کے تے آپدے بچیاں نوں سانبھن واسطے لے جاندیاں نیں تے آپ وی پیٹ پوجا آپدی پوری کردیاں نیں۔ بڑا وڈا کیڑا جیہڑا نا لالی نوں مل گیا تے اوہدی چنجھ چ کیڑا تسی ویکھ رہے نیں۔ ہور کیڑے دی تلاش چ ہے۔ کوئی ہور وی کیڑے ملن تاں لے کے تے اپنے بچیاں واسطے جائے گی۔ کچھ لالیاں میریاں پچھے آ گئیاں نیں کیڑا پتنگا چگن۔ کچھ اگے پٹھیاں دے وچوں تلاش کر رہیاں نیں۔ گائیں صبح صبح چارہ کھا کے بیٹھیاں نیں۔ پانی کل دا آ گیا ہے نہر وچ، تے ایتھے اک بھائی نوں شک پیا ہے مچھی دا۔ کڑلی لے کے آیا کھڑا ہے۔ اوتھے کہ ایدے؟ ہیں؟ اوتھے وی ہے؟ پراں سٹ دے سکوٹر نوں۔ باہر ہی۔ تو ٹھیک جی نا، کڑلی لے کے آ گیا ہے تے جوں ہی اوہنوں پتہ لگا نا بئی ایتھے مچھی ہے۔ پانی تے صاف وچ دسدا پیا۔ دسدا پیا، پانی ہے چھوٹا نہیں ڈاکٹر صاحب۔ ایتھے باہر ہے۔ نہیں، پانی چھوٹے چ مڑ تھلے اٹ نال زیادہ بندی۔ ہاں، مڑ اس توں تریندا نہیں۔ ہاں۔ تے پانی گھنا ہووے تے مڑ او تردی وچ، ہیں؟ ہاں، مڑ تری جاندی۔ ہاں۔ جتھے تینوں شک پیا، اوتھے ہی جا کے سٹنی ہے، ہاں؟ ہاں۔ کڑلی لے کے بھائی تیاری چ کھڑا ہے، جتھے ہی اوہنوں شک پیا بئی ایتھے مچھی ہے۔ ایتھے بلبلے جیہے نکلدے نیں پیا سامنے آ۔ نہ، نہ، ٹھیک بلبلے ہیں۔ اچھا۔ اس نا پانی سائیڈاں تے ہو جاوے۔ ہاں۔ او بچہ پچھے بھجیا ہوندا تینوں ویکھ کے نا۔ ایہہ کال تے نہر بھری ہوئی ہے، تے اج سک ای گئی۔ پانی میں بند کیتا۔ ہاں؟ ہاں، بارش آ جاندی۔ سٹ اتے کڑلی۔ مڑ باہر۔ مڑ باہر؟ جتھے باہر تو سٹ ہے۔ ہاں۔ ٹھڈا پانی ہے۔ سکول دے سامنے اسی مچھی پھددے پئے آں۔ گورنمنٹ پرائمری سکول دادن ساڈے پنڈ دا سکول ہے۔ تے کڑلی لے کے اک بھائی ہور ہی آ گیا ہے۔ ایویں وکھاویں۔ توں وی پھد لینا مچھی؟ کیویں پتہ لگسی بھئی مچھی ایتھے ہے؟ اچھا، سیڑھ دسسی پانی دی۔ ایہہ تسی کیڑا ویکھ رہے نے، اس طرح دا کیڑا ہوندا ہے پٹھیاں دے وچ۔ تے آ کے صبح صبح نال لالیاں جیہڑیاں نے چوندیاں نے، ایہہ لالی ہن آ کے کیڑا چا لیسی۔ ایہہ سنڈی ہن اگے اگے ٹری جاندی ہے، اتے مرک دے تیلے دے چڑھن دی کوشش کر رہی۔ اک سنڈی ہن اس پاسے پئی ہے۔ ایہہ اگے اگے ٹریا جاندا کیڑا۔ ایہہ سبز کیڑا ہوندا، جس طرح پٹھیاں دا رنگ ہے، اس طرح دا کیڑے دا رنگ ہوندا۔ کاسنی نے گلابی گلابی ایہہ پھل لینے شروع کر دتے نے۔ ایہہ وی کیڑا پتنگا چگ تے اڈ گئیاں نے۔ تے میں وی پٹھے جیہڑا ہے نا بالکل چار کپڑیاں دے وچ تھبے جوڑ لئے نے۔ تے ہن میں لے چلنا، ریڑھی تے جا کے لدنا۔ تن تھبے تھلے تے چوتھا تھبا جیہڑا نا اتے رکھ دتا ہے۔ چاروں تھبے ریڑھی تے میں پٹھے جیہڑا نا جوڑ لئے نے۔ ہن کھوتی نوں چھڈ کے تے میں چلیاں گھر نوں۔ ایہہ چک دے کول صرف اک کلا ہے تے دو کنالاں پچھے بدھیاں پیاں کنک دیاں رہ گئیاں، باقی ساری لوکاں نے وڈھ کے گاہ کے تے چا لئی۔ بھائی اللہ رکھا ایتھے دکان پاؤ ہے تے بچیاں سکول جا رہیاں نے۔ تے اس بجلی دے کول مکئی نوں ہتھ لگا کھڑا ہے۔ مکئی جیہڑی ہے نا، ایہہ چھلی صحیح نہیں لینی، تاں کر کے انہاں مال والیاں نوں ویچ دتی۔ میں اپنے گاؤں دے بالکل ہن نیڑے اپڑیا کھڑا جی۔ میں اج دا صبح صبح the routine تے کام کاج جیہڑا ہے نا کر لیا تے اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔